پاک مدینہ گھومتے ہیں ہر رات کھڑل سب رات چھڑی رج پاک مدینہ گھومتے ہیں کیوں درود پڑھ دے سرور مل دے درود پڑھ دے سرور مل دے کمانا محمد میٹھا نور مل دے بھائی مناوے جیڑا میلاد محفل خدا دی کفتے حضور مل دے مناوے جیڑا میلاد محفل مناوے جیڑا میلاد محفل خدا دی قسمیں حضور مل دے تے جت محفل پاک میلاد ہوئے حبدار کو چین قرار آندن جویں تہاڈا دہان کیا چھڑ دے نا حبدار میں چھڑ دن بیٹھے کہ جت محفل پاک میلاد ہوئے حبدار کو چین قرار آندن روح عاشقاں دے موجود ہوندن لکھاں دی سمجھ کران دیدار آندن لے عرش کنوں گلمان تری محبوب چٹڑی بار آندن پر فیض غریب دے ویڑے دے خود مدنی چھے سرکار آندن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ مصطفیٰ دین دے وہ کوئی کاف نہیں کی تھی اللہ صاحب تو نظر شیخ پیش کیا کرے نا کہ دین دے وہ کوئی کاش نہیں کی تھی اپنے دامن چف نہیں کی تھی سبحان اللہ دین دے وہ کوئی کاش نہیں کی تھی اپنے دامن چف نہیں کی تھی جھنجے اشد مگتے تھا گندے من والے بات نہیں کی تھی جھنجے اشد مگتے تھا گندے من والے بات نہیں کی تھی تے جڑا دے تے ول جڑواوے نا اگر جو فلانا نات خان آیا تے مجھے تو جڑا سی میں 1000 روپے کھو کے ساتھ بچے میں کمرہ جائے تے کو ڈتے ہوتا کرے تے کوئی کہنے آخر جو میں تو کوئی اتنے نہیں چل اے محبوب دا صدقہ رزق لینا پہ جو تھے واجہ تو کچے پہ ہیں تھے واجہ تو کچے پہ ہیں وچ گناہاں رچے پہ ہیں قسم خدا دی مہنی بدلا سعید صدقے بچے پہ ہیں تے جڑا دے تے ون جڑواوے نا او دردی پن مگ ٹھٹدی نہیں جائے وقت مگو ہے مل ویندی سکھ بددی ہے دل ہٹدی نہیں اینو پندو شام آشا کونی او پجوے نو پر ٹھٹدی نہیں اکرام شانت پن کھمدو سب راج دے دے او دی کھٹدی نہیں اکرام آسانت پن کھمدو سب راج دے دے او دی کھٹدی نہیں تے تھی منکر حاضر ناظر دا کبرا سے تو آئی نظر شیر کو دیکھ سو کہ تھی منکر حاضر ناظر دا ذہن تے تانت مدت بروئی پر میں دی آرت مارا گئی مہو اپنے آپ ذلت مروئی جدا کمبر نکی سوال دسن ہوں پان دی پان پر پنچ مروئی اکرام سے قبرے آوی آباد باقا اپنی مات مروئی جیندے لاجپال محمد عربی دا لاجپال محمد عربی دا صحیح ذکر کرنے ہاں چھڑ دے تو لاسانی محبوب جو چھوڑ دے نام تمہیں دے ہاں چھڑ دے بھل عرشوں تے میراج کی تھی بھل عرشوں تے میراج کی تھی سلوات بھیجے دے ہاں چھڑ دے تبھی ست سنا کیا سید کرامی لاغ منے دے ہاں چھڑ دے تبھی ست سنا کیا سید کرام میلاد منے دے ہاں چھڑ دے لم یدلی حسن دے عکس بچو پر نور حسین خدای بن گئی لم یدلی حسن دے عکس بچو پر نور حسین خدای بن گئی دھڑا نقشہ حسن دے تھان دے وچ تو جگدی رنگت بھئی بن گئی ای حسن حقیقی مدارتوں ہر ایک دی فکر بڑھائی بن گئی دل بر حیران حلیمہ حیدری پاک حضور دی دائی بن گئی
تے جنہاں شان شمال جنوب دسے جنہاں شان شمال جنوب دسے تھیا ذکر ہے گربو ہر ککنو جن جسم دا پاک پسینہ ہے بند مشکل امر ہر ککنو آخ جن گھر تلان پار بنے رفتار ہے آدھار پر ککنو جن دل پر شان بیان تھی قرآن دے ہر وار ککنو دو مصدر پیش کرنا پیا حضرت صاحب دی نظر کہ نبی دا عرش عظیم ہوتے اے تساں لوگوں نال میں کو خاطبہ کہ نبی دا عرش عظیم ہوتے قدم ٹکاون کمال کہنی تے چاندر توڑی دا چیرتے وال بنا دکھاون کمال کہنی بھئی کمرہ علی دی اثر نماز کیتے کیا سیدی بناون کمال کہنی اچھا تواڈی گل مننے ہے اے معجزہ ہے نبی دا لیکن چا موئے جمعہ کمال کہنی اے معجزہ ہے نبی دا لیکن چا موئے جمعہ کمال کہنی وہ کملا سب تو بڑا کمال ہے خدا دا مظہر تے حکمت دہار تے چھماور بڑا کمال ہے خدا دی مطلق دے ڈاڈ لے دا حکم تو آمر بڑا کمال ہے نبی دے مانے بھی غیب دانے وہ غیب جانے کمال کہنی نبی دے مانے بھی غیب دانے وہ غیب جانے کمال کہنی منگاوے بہتے مدینے اندر بہت تو کھانے کمال کہنی وہ کوئی حبشی تے کالے چاکرے سیانے کمال کہنی بھئی سب تو بڑا کمال اے ہے نبی حیات تو نبی ٹھناوے قبر دا ملکی دا خود وساوے دو دار در کے لیں گے دو دار در کے گھڑی لیں گے اتھا دے سار کو در کے نہ لے انہاں کو در کے لے جڑے جائے جنہ تیرے ویچ آونے اتھا تیرے ویچ نہیں آونا تو لاکھ با میں زور لا اے دوزخ فخر غرور نہ کر اے دوزخ فخر غرور نہ کر جذبات دا پارا پاک لے تیری قسمت منکر میرے پوڑی پھر اپنے آپ کو ڈٹ لے تھیرے منکر نال نہ راضی تیرا تھیرے منکر نال نہ راضی تیرا بل بکھے پیٹ کو بٹ لے جسے نامہ رسی کرام ساں کھڑے آسرے دوزخ سٹ لے ہم ضرور چاپڑوں ٹھارتے دو مصدس بس آخری کیونکہ حضرت صاحب بھی بیان کرنے ارکندہ پیاں کہ انہیں بارے کڑیں بیٹھے سوچوں تو ہاں کیڑی گاردئی جو تخلیق ٹھایا ہے تھا سارے بناون دا مقصد کیا بنایا کس واسطے گیا کرنا اساں کیا تے کریں دے اساں کیا وجہ ہیں حضرت صاحب تو جو کرے سو کہ انہیں بارے کڑیں بیٹھے سوچوں تو ہاں کیڑی گاردئی جو تخلیق ٹھایا ہے تھا وہ کیڑی گل سے جو سجدہ کرایا گیا شر پہ آلہ تے تصدیق ٹھایا ہے اساں کیڑی گل سے جو سر تے خلافت دی پگ وہ پاک کے تھائے میں توفیق ٹھایا ہے اساں تو نے وچی اندر ہر مزاج دا شر تانگ رحمت دی تحقیق ٹھایا ہے اساں اندے بارے کہ نہیں میں تے سوچوں تو صحیح شان کا گالو امرا کو اٹھایا گیا وہ تھا کو نہ دے خدا دا لقب دے کرے کیوں ملائکہ تو سجدہ کرایا گیا انسانا اپنے مقام کو تے دیکھ تیرا مقام کیا ہے اچھا اربا ناصر دے مالک سے تھاڑی توفیق کیا سارا کردار کیا اچھا اربا ناصر دے مالک سے تھاڑی توفیق کیا سارا کردار کیا شر خطائیں سزائیں دے ڈکے ہوئے شر پہ آلہ دے قابل خطا کار کیا تھاڑی حالت تے تنظیم ملائکہ دیتا تھاڑی توفیق طاقت تے اختیار کیا اچھا کل میں چاہے امرہ تو پیدا تھے کون تو پرتے دا تھینا کوئی اظہار کیا وہ کون دی روح کو سمجھنا کوئی چھوکاتا نہیں جتنا ابلیس بھی آکے ہاریا گیا بامے استاد سارے ملائکہ دا حد چھتا دن کی جتا مارا گیا اللہ اکبر یا رسول اللہ آپ پیاریان یا علی کم آیا ہم کم کاری تھوں
ویسا بلا بل پار میں کم آیا ہم کم کری تھوں ویسا بلا ول پار میں اصلی ہے گھر میڈا اڑھئی میں گھر پیا اڑوار میں اصلی ہے گھر میڈا اڑھئی انہیں گھر پیا اڑوار میں اور فیض سمجھو راز کو اے سیر گاہ زندگی سفری ہمیں کرنے سفر آج کر بدا تیار میں ضرور چپاتے آپ نہیں کتا کہ او دی آمد سن بس اکھیاں پہن او دی آمد سن بس اکھیاں پہن وچ رہ دے دھوڑ نہ گرد تھی دے سیندے قدم آمن میرے سینے تے سیندے قدم آمن دل سرد تھی دے پر بھارن خیال ہے پر سودا ایک کیجے دی گتا کی ہے ان دے نور تو نازک تلیاں وچ تیڑا پپلا چوبھن تے درد تھی دے سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ. میں تمہیں خدمت عرض کیتا ہوں کہ اللہ